আজকাল চলে হযরত মালিক বিন দিনার গিরলে 60 হাজ কি দিল মুসলসল হাজ করন বাসে চাঁদে নে এক দফা আপনা দেখিয়া কে হাজ দে اندر হাজিয়ান দি তাদাদ বহুত জায়দা যখন হাজিয়ান দি তাদাদ দেখি হযরত মালিক বিন দিনার আপনা কোন সুতে হলে দিল দে وچ خیال آیا سوچ دی آیا سوبے اے جننے حاجی آیا نے انہاں دا حج پتہ نہیں قبول ہویا اے یا قبول نہیں ہویا اللہ نے کدا کدا قبول کیتا اے سوچ دیا آپ سوبے حضرت مالک بن دینار جدو رات دا ویلا آیا نور پیر دا او ویلا آیا تہجدیاں گھڑیاں آئیاں او حضرت مالک بن دینار خواب وچ ویندے نے او کہن والے تو فرشتے نے آپس اندر گلاں کردے پئے نے اندر اللہ نے سارے دا حج قبول کیتا ہے سوائے اک نوجوان دے جدا نا محمد بن ہارون بلخی ہے او دا حج قبول نہیں ہویا بقایا سارے دے اللہ نے حج قبول کر لے نے مالک بن دینار جدا آپ نے نا سنیا او جتے جتے خامے لگے سن آپ خامے تلاش کر دیا او بلخ دا نوجوان محمد بن ہارون بلخی نو یاد پہ کر دے او دا ذکر کر دیا کر دیا او نو تلاش کر دیا کر دیا حضرت مالک بن دینار جدو تو خیمے وچ پہنچے اس خیمے دے اندر آ جا کے پوچھیا او دے قریبی کہندے نے آقا او نوجوان تے موجود ہے لیکن او جوان بڑا نیک بڑا صالح پرہیزگار ہے او دن نو روزہ رکھدا ہے رات نو قیام کردا ہے بڑا نیک بڑا پرہیزگار ہے او اج بھی عبادت کر واسطے پہاڑا تے گیا ہے حضرت مالک بن دینار نوجوان نو لبدیا لبدیا جدو پہاڑا دی چوٹیاں تے جاندے نے اوتھے جا کے جدو او دے تر پہاڑا دی چوٹیاں تے جا کے اس غار دے وچ داخل ہوئے او محمد بن ہارون بلکہ نوجوان جیڑا اونے آکھیا تسی اللہ دے ولی ہو مینوں پتہ تسی کیوں آئے ہو آپ نے فرمایا تم نو جان جائے انہیں آکھیا تڑا نا مالک بن دینار تو سر دشن واسطے آئے ہو سارے دا حج قبول ہو گیا ہے لیکن تیرا حج قبول نہیں ہویا میں وجہ پوچھن واسطے آیا او کیڑی وجہ وے تیرا حج قبول کیوں نہیں ہویا انہیں آکھیا بابا اے پہلی ویلا نہیں اے پہلی دفعہ نہیں ہویا بلکہ ایک سال گزریا میں حج کیتا دوجا سال گزریا میں حج کیتا جو بھی حج کر لے لے جو بھی حج کر لے لے او جدوں بھی حج تو فارغ ہونا وا کوئی اللہ دا ولی آ کے مینوں پیغام دیندا اے تیرا حج قبول نہیں ہویا میں سن کے چپ کر جانا آپ نے فرمایا اے 24 سال ہو گئے نے حج کر دیا کر دیا او کیڑا عمل کیتا اے جڑا تیرا دا تیرا مالک تیرے او اللہ دے نام تے دس تے صحیح او حج تیرے قبول کیوں نہیں ہوندے بندہ جو کچھ مرضی کرتا رہے لیکن اپنے گربان چ جا کے اونوں پتہ ہوندا وے میں نماز بھی پڑھنا میں زکات بھی دینا لیکن ماں دی نافرمانی اگر نال کرتا ہوے پیو دی نافرمانی اگر نال کرتا ہوے او پھر نمازاں بھی پڑھے زکاتاں بھی دے وے حج بھی کرے اونوں پتہ ہوندا اے میرے چ کیڑا عیب اے اونے آکھیا بابا جان دیو مینوں رخصت دے دیو فرمایا نہیں جدو تک تو بیان نہیں کرے گا میں تیرے کول جانا کوئی نہیں تکبیر نعرہ رسالت نعرہ حیدری حضرت مالک بن دینار نے فرمایا کہ تو دسے گا تے پھر میں جاواں گا تو دسے گا تے پھر ہی جاواں گا جنہیں توجہ نہ سن رہے ہو کہ سبحان اللہ مالک بن دینار فرماتے ہیں وجہ دس جدوں وجہ دس جاوے گا میں چلا جاواں گا انہیں آکھیا بابا 24 سال ہو گئے نے اللہ دے کر دی زیارت بھی کر لاں
نبی پاک دے روزے دی حاضری بھی دینا لیکن مینوں ایہو ہی آواز ہوندی ہے تیرا حج بھی قبول نہیں تیرے عمرے بھی قبول نہیں تیری نمازاں بھی قبول نہیں تیری زکاتاں بھی قبول نہیں آپ نے فرمایا وجہ بیان کر انہیں آکے اللہ نے مینوں مال دیتا اللہ نے مینوں جائیداد دیتی لیکن اتفاق ایسا ہویا جدو مال آ جائے بندہ امیر ہو جائے اودے خیالات بدل جاندے نے اودیاں یاریاں بدل جاندیاں نے اودیاں تعلق داریاں بدل جاندیاں نے اودیاں رشتہ داریاں بھی بدل جاندیاں نے اکھے رب نے مینوں مال دیتا میں عیاشی کرن لگ پیا اودے رمضان دا مہینہ آیا رمضان دے مہینے دے اندر میری ماں تہجد گزار سی میری ماں تہجد پڑھدی ہے میرے روزے رکھدی ہے میں تہجد دے ویلے آیا میں آ کے گھر وچ داخل ہویا میری ماں نے سحری کر کے روزہ رکھ لیا جدو تھوڑی دیر تو بعد میں سو گیا میں اپنی ماں نو کہنا ماں مینوں روٹی دے دے ماں کہندی ہے او لے گا اودو رمضان دا مہینہ ہے اودو شراباں پینا ہے اودو عیاشیاں کرنا ہے اودو بدبختیاں کرنا ہے اودو روزیاں دے وچ ماں کول روٹیاں منگدا ہے کوئی شرم کر لے کوئی حیا کر لے میں نشے دی حالت دے اندر اپنی ماں دے چہرے تے تماچا ماریا جدو ماں نو میں ماریا میری ماں چلتے ہوئے تندور دے وچ جا کے ڈگ پئی جدو ماں تندور وچ ڈگ پئی ماں دیاں چیخاں نکل رہی نے میں نشے دے عالم وچ محلے والے کٹے ہو گئے میرے قریب آ گئے مینوں کمرے وچ داخل کر کے دروازہ بند کر دیتا میری ماں چل گئی میری ماں دا انتقال ہو گیا جدو سویرے مینوں ہوش آیا میں اپنی بیوی نو ویکھیا او میں سامان بندی پئی ہے سامان اکٹھا بھی کر دی ہے میں آخیا تو کتے چلی ہے انہیں آخیا جیڑا اپنی ماں دا نہیں بنیا او میرا کتوں بنے گا میں تیرا نال رشتہ نہیں رکھ سکتی میں تعلق نہیں رکھ سکتی انہیں آخیا ماں کتے وے انہیں آخیا ماں رات لو جدو تو بدبختی کیتی تندور دے وچ ڈگ پئی انہیں آخیا ماں دی جسم کتے وے ماں دی لاش کتے وے انہیں آخیا بدبختا تیری ماں وصیت کر گئی ہے میں مر جا گا تے میرا پتر میرا منہ نہ ویکھے انہیں میرا منہ نہ ویکھایا دے اسا رات و رات ماں دا جنازہ پڑھا کے ماں نو دفن کر دیتا ہے او شرابی نوجوان جدو اے گل سندا ہے او جس ہاتھ دے نال حضرت مالک بن دینار نو کہندا ہے جس ہاتھ نال میں ماں نو تماچا ماریا او ہاتھ بھی رکواڑی نال اپنا کٹ دیتا اور میرا بازو بھی سلامت کوئی نہیں میرا بازو بھی کٹیا ہویا ہے میں اپنا ہاتھ کٹ دیتا او دن جاوے اج دا دن آوے اللہ دے گھر دی زیارت بھی کرنا اللہ دے گھر دا دیدار کرنا کوئی حج دا سال مس نہیں کردا ہر سال جانا وا لیکن آواز اوتھے اونے او اے ہوئی ہوندی ہے اذان دیے جا نماز پڑھے جا اذان دیے جا نماز پڑھے جا شب و روز سجدوں پہ سجدے کیے جا اذان اسی کی نماز اسی کی جسے پنج در مالک بن دلال
دینار نو آخدا ہے کہ میں مالک بن دینار اس دن اپنا حج بھی کٹ دیتا ہے اپنا بازو لا دیتا ہے ہر سال حج جا کے کرنا لیکن یہ ہوئی پیغام ہوندا ہے تیری ماں ناراض گئی ہے تو ماں دا قاتل ہے تو بدبخت ہے تیری کوئی بخشش نہیں تے تسا بھی ہن جدوں آئے ہو تے مینوں پتہ ہے کہ اللہ دا جدوں بھی کوئی ہوندا ہے ہر سال بڑی پیغام لے کے ہوندا ہے میرا حج قبول نہیں مینوں پتہ ہے جدوں مالک بن دینار نے سنیا اکھاں تو آنسو جاری ہو گئے جلال دے وچ آ گئے اس نوجوان دے منہ تے مالک بن دینار نے تھپڑ ماریا فرمایا تو واقعات بدبخت ہے تیری بخشش ہونی بھی نہیں چاہیے وہ تو اس ماں دا قاتل ہے ماں دا نافرمان ہے گستاخ ہے جا تے بدبخت اج تو بعد تیرا میرا کوئی تعلق نہیں مالک بن دینار واپس آئے رات سوتے کملی والے تشریف لے کے آئے مالک بن دینار دے خال وچ رحمت للعالمین آئے میرے آقا آئے مالک بن دینار اندر لے کملی والے پہلے تے یاد کرنا کہ تساں اوندے کوئی نہیں کملی والے اج لجپالی کیویں کیتی ہے فرمایا اج ایک میرے امتی دا مسئلہ تیرے نال آیا وے اج چایا وے کہ محمد خود تیرے کول آ جائے مالک بن دینار آپ نے جس وقت کملی والے دا چہرہ ویکھیا تے زبان حال پہرے نشا آپ وہ لٹ فرمایا مکھ چل بدل شاشانی جی مکھ چل بدل شاشانی مکھ چمک اللہ ہن جنت عطا فرمائے گا کملی والے کہویں میرے مصطفی فرماندے نے قیامت کا دیہاڑا ہوے گا اللہ فرمائے گا محمد بن ہارون بلکہ کتھے وے اودی ماں بھی سامنے ہوے گی ماں رب دی بارگاہ وچ آکھے گی سونے ربا نو مہینے اپنے شکم دے اندر اینوں میں رکھیا مینوں پالیا پوسیا جوان کیتا لیکن ایسے بدبخت نے میرا قتل کر دیتا اللہ فرمائے گا ہن چاندی کیے یا اللہ چاہے انہیں مینو تندور میں چلایا یا اللہ انہوں جہنم کو چھوٹ دے اللہ دی عزت دی قسم میرے آقا فرما دے لے فرمایا جس وقت محمد بن حنون بلخی نو قیامت کے دہاڑے جہنم دی طرف فرشتے لے کے جان گے وہ بار بار مڑ کے ماں ول ویکھے گا ماں ول ویکھے گا جدوں ایک واری ویکھے گا دو واری ویکھے گا اے کون کہہ رہا محمد عربی فرما رہے نے اے قول محمد قول خدا فرمان نہیں بدلا جائے گا بدلے کا زمانہ
میرے آقا کہندے نے فرمایا جدوں مڑ مڑ کے ماں وال ویکھے گا اللہ فرمائے گا کی ویکھنا ہے آندا اپنی ماں وال ویکھنا کی ویکھنا ہے اپنی ماں وال ویکھنا اللہ فرمایا ماں نال کیڑا چنگا سلوک کیتا ہے آکھیا یا اللہ میرے کول تو غلطی ہو گئی میں تو اپنا بازو بھی کاٹ دیتا میں تے نشے دے وچ مینوں تے ہوش کوئی نہیں لیکن ماں نوں تے ہوش ہے گی نا ماں تے جانتی پئی گئی تے میرے جگر دا ٹکڑا جہنم تے چلن واسطے فرشتے لے کے جان گے میرا جگر دا ٹکڑا میری آنکھاں دے سامنے جہنم تے جاوے اے ماں میرا تے بچاندا ہے ماں کبھی برداشت نہیں کرے گی جدوں بار بار مڑ مڑ کے ویکھے گا میرے آقا فرماندے نے مالک بن دینار ماں آکھے گی سونے ربا انہیں تے جو کرنا سی انہیں کر لیا لیکن میرے کول نہیں ویکھیا جاندا میرے پتر نو جہنم تو آزادی دے دے سونے میں راضی ہاں میرے آقا فرماندے نے ماں دی زبان تے جتے جملے ہون گے کہ میں راضی ہاں اللہ اسے وقت فرمائے گا فرشتے ہو واپس آ جاؤ کدی ماں دے نال انہوں نے اسی اللہ نے جنت کا ٹکر عطا فرمایا عظمتا اے پڑھ لو تے حاضری مکمل عظمتا کی سونا اللہ تبارک و تعالی سب سارے حاضر فرمائے واقع دعوانا